ست سری اکال، آداب تے سلام۔ سو ساڈے 30 لفظ جیہڑے اے اوہ ہو چکے نیں۔ ہن اسیں یے دی ٹولی ول اگے ٹردے آں۔ سو ساڈا پہلا لفظ اے یے دے وچ یحییٰ۔ لکھن دا طریقہ بہت آسان اے، اک لیک لا لینی، اک ایدھر پاسے لیک لینی تے ایس طرح کر کے یحییٰ پا لینا جی۔ دوبارہ ویکھو ایہنوں، اوہدے طریقہ۔ یحییٰ۔ ایہہ وڈی یے دی آواز اے، ٹھیک اے، اور یے دی آواز دے واسطے استعمال ہوندا اے۔ سو یحییٰ جیہڑا اے اوہ بہت جیہڑے ساڈا 31واں لفظ اے۔ اگلا لفظ اے، اگر اک واری فیر ویکھنا، لکھن چ ایہہ اے کہ ییے نوں لکھدے ایس طریقے نال، یحییٰ۔ اگلا لفظ اے ررا۔ شاہ مکھی دے وچ ایس دی آواز رے دی آواز اے، ررا۔ رے دی آواز اے۔ ییے، ررا۔ بہت آسان اے لکھن دے وچ۔ اک واری دوبارہ ویکھو۔ جیویں اسیں ہاہا پاؤندے سی، ہاہے نوں ایتھے چھڈ دئیدا سی، لیکن ایس نوں اگے توڑ تک بند کرنا اے، ررا۔ اگلا ساڈا لفظ اے للہ۔ لام دی آواز اے جی، للہ۔ لکھنا بہت آسان اے۔ اک ایتھے لیک مارنی اے، اک ایسے چکور بنانی اے، وی دا نشان بنا کے ایہدے تھلے، اور فیر ایس نوں وچوں اگے فیر اک لیکاں کڈھ دینیاں اے۔ ایس طرح ایہنوں لکھیا جا سکدا اے۔ سو ایہہ اے لفظ للہ۔ اگلا لفظ اے ووّا۔ اسیں پہلے ننیاں چ لکھیا ہویا سی یا پنج پٹھا پا کے فیر اک چھوٹا جیہا اوہ کر کے، ایہہ ووّا اے۔ لکھن دے وچ شاہ مکھی دے وچ ووّا، صرف واؤ دی آواز اے۔ بہت آسان اے۔ دوبارہ ویکھو کہ اک پنج اے اور اگے فیر اس دے تھلے اک گولائی دینی اے، ووّا۔ اگلا لفظ اے راڑا۔ ڑا، ڑا۔ جیویں پہلے اسیں تتا پایا سی، تتے دے تھلے تھوڑی جیہی پیراں دے وچ دو پوڑیاں پا لینیاں۔ ایہہ اے ڑاڑا۔ ڑا، ڑا۔ ڑے دی آواز اے۔ ایہدی صوتیات ڑے دی اے۔ سو ناظرین، ایویں تسیں ویکھ رہے او کہ پہلا لفظ جیہڑا 31واں اے ییّا، دوسرا ررا، تیسرا للہ، چوتھا جیہڑا اے ووّا، پنجواں ڑاڑا، یعنی ایہہ 35واں لفظ۔ ایہہ اوہ 35 اکھری اے جیہڑی کہ پراتن جیہڑے ساڈے رسم الخط نیں، اوہناں وچوں ایس دا استعمال ہوندا اے۔ ایس توں بعد اک پنج لفظاں دی نوین لپی اے، یا اسیں اوہنوں نویاں اوہ کہندے آں کہ اوہ 19ویں صدی دے وچ اوہ جیہڑیاں نیں اوہ استعمال ہونیاں شروع ہوئیاں۔ اس دے طریقے، دو طریقے نال اسیں اوہنوں پڑھا رہے آں۔ اک ایس طرح کہ اس نوں جیہڑے پہلے لفظ نیں، اس راہیں پڑھا رہے آں کہ ایہہ پہلے لفظ جیہڑے نیں، جیویں پہلے اسیں پڑھایا سی سسا، ایہہ سسا اے۔ ایہہ ایس دی آواز اے سین، ثے، صواد تے ایہہ جیہڑی ثے اے، ایہہ چار لفظاں دے وچ، جیہڑی شاہ مکھی دے لفظاں وچ وکھرے وکھرے ورتیا جاندا اے، سسا اے۔ سو ایس نوں اگر ایس دے تھلے ہی، نوین ٹولی دے وچ ایس دے تھلے ہی ایہنوں دوبارہ سسا پا کے اگر ایس دے تھلے اک نقطہ لا دئیے تے ایہہ بن جائے گا ششا، یعنی ایہہ سین دی آواز اے، شین دی آواز بن جائے گی۔ اور ایہہ لفظ بنے گا ششا۔ جیویں اوہ سسا سی، ایہہ لفظ سسا سی، اسے طرح ہی ایہہ لفظ ششا بن جائے گا۔ فیر اگلا لفظ ہے، جیویں اسیں پہلے پایا سی کھکھا، اسے طرح ہی اسیں جیہڑا ہے اس دے تھلے وی پیریں بنجی لاواں گے۔ ایہہ خخا بن جائے گا۔ یعنی ایہہ جیہڑی ہے، ایہہ کھے دی آواز سی کھکھا، اور ایہہ بن جائے گا خے دی آواز۔ ایہہ کھے، یعنی ایہہ خے۔ دوویں ویکھو، کھے، خے، سین، شین۔ اس طرح اگلا لفظ ہے گگا۔ ایہہ گگا لفظ جیہڑا ہے، ایہہ ککا، کھکھا، گگا، یعنی اٹھواں لفظ ہے اور ایہہ گاف واسطے استعمال ہویا سی۔ سو اگے جیہڑا ہے اس لفظ دا استعمال کراں گے، اس دے تلے نقطہ لاواں گے تے ایہہ جیہڑا ہے اوہ غین دی آواز جیہڑی ہے اوہ آ جائے گی۔ غین دی آواز آ جائے گی، یعنی سسا، ششا، کھکھا، خخا، گگا، غغا، ایہہ گاف دی آواز ہے، غین دی آواز ہے۔ اگلا لفظ ہے ززا، یعنی اسیں اس دے واسطے استعمال کیتا سی جیم، ججا واسطے جیم استعمال کیتا سی، ایتھے اسیں ززا کراں گے۔ ایہہ دوویں جیہڑے شاہ مکھی دے ززے نیں، اک ایہہ زا تے اک ایہہ جیہڑی ہے، ایہہ ذال، ایہہ دوویں ذال واسطے جیہڑا ہے اوہ استعمال ہوندا ہے۔ زے واسطے وی، ذال واسطے وی ایہہ استعمال ہوئے گا۔ اور ززا اس دی ورتوں ہوئے گی۔ ایہہ جیم سی، ایہہ ززا بن جائے گا۔ ایہہ ججا، ایہہ ززا۔ ججا اور ززے چ فرق جیہڑا ہے اوہ بندی دا ہے۔ اگلا لفظ ہے اور آخری لفظ ہے ففا۔ ایہہ اسیں استعمال کیتا سی پھے کی بانی پھے واسطے، جتھوں پھول بندا ہے۔ پر جے اس دے اگے ہی اوہ بن جائے گا، نقطہ پا دیاں گے تے ایہہ فے بن جائے گا، ففا۔ ففا۔ ایہہ پھپھا، ایہہ ففا۔ فے دی آواز ہے۔ سو ایہہ اوہ نوین ٹولی ہے، یعنی سسا، ایہہ سین دی آواز سی، اس دے وچوں شین دی آواز بنان واسطے اک نقطہ لا دتا ہے، شین بنا دتی ہے۔ کھکھا سی، ایہنوں خے دی آواز بنان واسطے خخا بنا دتا ہے۔ ایہہ گگا گاف سی، ایہدے تھلے نقطہ لان نال غین دی آواز بن جائے گی، ایہہ غغا بن جائے گا۔ ایہہ جیم دی آواز سی، ایہنوں اسیں ججا کہنے آں، اس نوں بنایا گیا، ایہدے تھلے نقطہ لا کے ززا بنایا گیا۔ ایہہ پھے دی آواز سی، پھپھا، ایہنوں ففا بنایا گیا، فے دی آواز بنائی گئی، نال نقطہ لا دتا گیا۔ سو ایہہ اوہ جیہڑا ہے 35 اکھری دے نال ایہہ اوہ نوین ٹولی ہے جیہڑی اجوکے ویلے جیہڑی ہے اوہ ساڈے ایتھے بہت زیادہ استعمال ہوندی ہے۔ سو ایہہ اوہ 40 جیہڑے الفابیٹکس نیں گرمکھی دے اجوکے ویلے دے۔ پہلے جیہڑے ساڈے الفابیٹکس سی اوہ 35 سی، ہن ایہہ نوین ٹولی نال رل کے 40 ہو چکے نیں۔ سو ایہناں 40 نوں اسیں نیکسٹ کوشش کراں گے کہ اک ہی اوہدے وچ دہرائی کر سکیے، کیونکہ بار بار ایہہ کوئسچن جد تھلے آ رہیا ہے کہ دہرائی جیہڑی ہے اوہ بہت زیادہ ضروری ہے تاکہ سانوں اس دی سمجھ آ جائے گی۔ لیکن دہرائی واسطے کیونکہ اک ہی اوہدے وچ فیر بہت زیادہ جیہڑا ہے ٹائم لگ سکدا ہے۔ سو اسیں اس دی دہرائی جیہڑی ہے اوہدا طریقہ ایہہ کراں گے کہ اسیں اس نوں مکتے دے وچ لے کے جاواں گے۔ مکتے دے وچ کی ہوئے گا کہ دو لفظاں نوں جوڑن واسطے اوتھے اسیں ایہناں سارے لفظاں دی جیہڑی ہے اوہ دہرائی کراں گے۔ ایہہ اوہ 40 لفظ سی، جنہاں واسطے جیہڑے اگر تسیں سکھو گے اور اس دے نال نال میں جیہڑے ساڈے اودھر پاسے چڑھدے پنجاب دے وچ جیہڑے شاہ مکھی نال جڑے ہوئے نیں اور اوہ شاہ مکھی سکھ رہے نیں، اوہ وی اپنے لفظ جیہڑے نیں، جیہڑے ججے دے نال جیم جڑدی ہے، اسے طرح ہی باقی لفظاں نوں اس دا خاص خیال رکھن۔ اسیں اگے فیر اوہناں واسطے جوڑن واسطے اوہدی کلاساں وی کوشش کراں گے، شروع کراں گے۔ لیکن ساڈی گرمکھی دی جیہڑی 35 اکھری ہے اوہ ختم ہو چکی ہے اور اسیں اس 35 اکھری نوں 40 اکھری دے وچ لے کے اپنے ناظرین ول لے کے گئے آں۔ سو ہن تسیں سارے اس دے اتے پریکٹس بہت ضروری اے۔ جنا چر تسیں پریکٹس نہیں کرو گے ایہناں 40 لفظاں دا، تد تک اس دی سمجھ نہیں آئے گی۔ سو میرے سارے ویراں نوں بینتی ہے کہ بار بار ایہناں لفظاں the practice کرو تاکہ گرمکھی جیہڑے ایہہ 40 لفظ اے تسیں سکھ سکو۔ اس توں بعد فیر اسیں اعراب تے جا سکیے۔ بہت شکریہ، دھنواد۔